تیرے میرے بزرگاں دیا قربانیاں دا مقصد ہے گی سی علامہ دی زبانی سن نہیں چکیا کہ تیرے میرے بزرگاں نے آکھا مسٹر جناب اگر کسے لمحے اپنی ٹوکری اندر موجود گندے انڈیا دی وجہ نال اگر تو اپنے مشن تو باز بھی آیا تے رب کعبہ دی قسم محمد دے نوکر دنیا دے نقشے تے پاکستان قائم کر کے دسن گے اسا خود نہیں بنایا حسنین دے نانا نے خود بنایا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تو جو ہے اسرائیلی سفیر نے آکھیا سی دنیا دے نقشے تے تساں ڈھیر سارے جغرافیائی سرحداں چینج کر سکتے ہو پاکستان دی تساں کوئی سرحد نقشہ چینج نہیں کر سکتے کیوں یہ سرزمین ایسی ہے جیڑی ایک ایک چپا محمد پاک دی عزت عظمت ناموس دی امانت ہے تھوڑا جے ہولی بولو تھوڑا جے ہور ہولی بولو اس تو بھی ہولی بولو اس واسطے پاکستان دے نام تو لے کے یہ دے نشان تک نام پاکستان مطلب مدینہ طیبہ توجہ ہے اچھا تے پاکستان دا جھنڈا بناون والے ہو تو اڈے تے وڈے ایڈے سیانے ان تے چوٹی دے خدا دی قسم عاشقن انہاں کا جھنڈا ترتیب دینا ہے اقلیت تے اکثریت دو ہی چیزاں نے انہاں کیا اکثریت ہرا اقلیت چٹا کلر لیکن تساں دسو بھئی چٹے دی بجائے پیلا بھی ہو سکدا ہے لال بھی ہو سکدا ہے کالا بھی ہو سکدا ہے تو اڈے وڈے نے پاکستان دے جھنڈا ہرا زیادہ تے چٹا تھوڑا بنایا تے چٹے رنگ نو انہوں نے اقلیت لئے استعمال کیتا کوئی اور بھی کر سکتے ہیں لال کالا پیلا لیکن انہوں نے کہا نہیں ظاہری طور تے جھنڈا ہے حقیقت چے گنبد خضرا دا ایک خوبصورت عکس ہے سبحان اللہ اس واسطے اے مک نہیں سکنا ویکھ رہے ہو تساں پاکستان بڑے بڑے گھٹیا لوگ آئے نے آندے رہیں گے تو اڈیاں میریاں سستیاں دی وجہ تو چاہ دی پیالی تے وکن والے ہو ملتان تو پرے دی گل کر رہے ہیں ملتان تو پرے دے لوگاں دی گل کر رہے ہیں چاہ دی پیالی تے پیپسی دی بوتل دے ہوتے وکن چور جب تو آنو چھڑ سکنے ہیں بھلا چرچے باخر بالا چوری چکاری کرنی ہوندی تے تو آڈے ورگا کمینہ بندے تے جناب کام دے وے گا تھانا کچہری ملتان تو پرے دی گل ہے چور جب صوفی آیا ہویا یا مولوی آیا یا لبیک علا ووٹ منگڑ بلا انہوں دینے ہیں وہ تے ساڑا کرمالے جڑے دو پتر ہیں دو میں ڈکیٹ انہوں نے چھڑان جائے گا ملتان تو پرے دی گل ہے بولو تا صحیح مولوی ووٹ منگڑ آیا نسا نہیں دیتے اسا کیوں اسا کہ ماشاءاللہ ساڑا ساڑے ورگا ہے بس تو وڈا چور ہے اسا نکے چور ہے کم تو ہکو ہے نا توجہ ہے کہ نہیں مزاج جدو ہے ہوئے کی کرو گے دسو تے صحیح روندے کیوں ہو پریشان کیوں ہو دے ہو کھمبیاں تے ووٹ نالیاں تے ووٹ اٹھاں تے ووٹ سیمنٹ تے ووٹ بچے دی نوکری تے ووٹ زندہ باد تو اڈی گل نہیں ملتان تو پرے دے لوگاں دی کر رہے ہیں مزاج ہے وے ساڈا